سرفراز صرفی گھوڑا انہوں نے ایک شیر بھائی انجے باغ دے وستے گلشن دے روز بہن کے جدن خزان دی اوئے اسے دے دی سہر سے مارے آتے نہیں پوندی تک سجنہ دی اوئے جدہ وچ پردیس دے صرفی گھوڑا آن دی یادے نکھڑ گیا دی اوئے تھٹا سا بھر کے ایو آگ چھڑے نا اچھا خیر ہوئے وطنا دی ستار آسی دیا اے مادا تیرا لکھ لکھ کرم عطا ہویا او میرا حق کا سجدے دم تڑ دے میں تو کوئی نہیں فرض ادا ہویا او ایڈی شان تے دان تے قابل اللہ سے تیرا ہر احسان سویا او یار خواہش منور دی پوری ہو گئی کوئی رہ بھی گئی تا کیا ہویا صحب وطن دا کھڑوائنا ٹور میرا یار ابالا کی کے تے کسے بشر دے منہ چو تیرے ٹورن دا سوڑ کے اج بج پیا ہاں قبری کے تے پیا کم دا تھڑک دا دو پیسہ دل حسڑی کے او کائی دسی دا ون را سائی کو بلدی کدی آسو چل پردی کے پانی پی میں ہا اسا تیرا ناک جائے نتا ریت صدی میں ہا بھائی لگ گئے دی انگلی نال میں سونا نہیں اتنے چکر کٹی دے دیکھو جمار بھی ہو دی ہے وہ سب کا سب دی اکہ اج نہیں چیز چھوڑی دے تے تیرے شہر مثال سید تے ودیاں جب پہ کیوں تے دس دیاں جین دے اور آسائی میں دادیاں نمیاں رسمہ فیض علم میت پہ تھی دے بھائی نہیں سمجھ آدے پا دنیا دے کے لیو چڑھتے پور پیچے ودے صدق دے سوتے دارتے مل دے کئی شو دریا کئی کیچے تے رکھ برم شرم ستے لگن تو لکنا کدی پچھنے حال ہو چیچے بھائی اتو اپنے راس آئی اپنی گرزو بے مثل بیرا پہ بیچے بھائی جیڑا مائدی یاد جمیل ڈٹیاں کر گول زندگانی چھوڑے بول صدق صبر دے تاں پوندے تھک ہجر تمو نہ موڑے رکھ تقویٰ یار کو ملن دی خاطر ونج لے خل بدن دی توڑے اور رنگ چراغ سائی حاصے رے جے کسے بیڑ دے وچ پوے لوڑے ملک زی شاہ نوان صاحب آپ فضر آباد آلہ سعودی عربیہ امان صاحب بھائی ساڈی جا فریادا منتاں دی ہر حال ہمیش تسائی رہ تے جدے رخ انور تسا آپ بوایا اسی اپنے آپ ادائی گئے تے وارث کائنات دے کیریاں دا نم ہے مسکین دی بائی لے او دیدار دا صدقہ تیرے ہیک تو نہیں قربان لکھا را سائی جائے جی علی امان صاحب بھائی تو سجدن دی دیس تو چچا چاہیے بسو کوئی نہیں رہی وطنا تے تے گیا بر مانگول حیاتی دا دے چڑھنے لانے را دے تے پھٹ بیٹھ کے ولدیاں پکیاں نو نو نت لگ بجنا آتے او توڑے نیڑتا او مطا پڑ پو را سائیں دے چھیکڑی سان دے بھائی ویچ سوک سڑا پہ ہٹ گئی زندگی لو نو نے ویچ دکھتا گئے رئی نظاری حالت ہار میں لے جب پہ لگتا ہے ہون مقصا گئے تی آج کال دی تو تو میں ویچ لمحات وصال وہا گئے او تو سکے جانو آسا بین ڈٹیاں کی میں را سائیں ہجر نبا گئے کے دسیے حال وچھوڑے دا کھن لئینے تھے جدائی دی او میرے سکھتے شہر دی گلیاں رانو سکھ آگئی فقط حسائی دی او گئیاں بڑھ نبزاں اٹھا کائی نہیں رہی ہون آس امید دعائی دی او ایک واری سی ولو سوکھی نکلے جن ویک تو سن را سائی دی